اوہ پنڈ دا سی لمبڑدار۔ اوہنوں لوک معاملہ دیندے ہن، اوہ اکٹھا کر کے جدوں سارے پنڈ دا تر جاندا سی، فیر اوہ دے آؤندا سی۔ نہر دا جیہڑا ہوندا معاملہ۔ ہاں، نہر دا۔ اوہنے دو تروں اجے گھراں نے دتے، 5-5، 4-4 روپئیے ہوندے ہن۔ اوہ جیہڑی لمبڑی نا، باہر بوہے اگے کوئی سوالی آیا۔ اچھا۔ اوہنے آکھیا، 10 دنیا دے 70 آخر۔ صحیح۔ اوہنے کہیا، چلو ویکھی جائے، آپے لمبڑ نال وی ویکھ۔ اوہنے دے چھڈے۔ لمبڑ 12 وجے ہل شل واہ کے آیا تاں آکھن لگا، اوہ جیہڑے پیسے اکٹھے ہوئے نیں، اوہ تے دے نا، میں تار آواں۔ اوہ ایویں جھوٹی موٹی پئی پیالیاں چ ہتھ مارے، اودوں پیالیاں ہوندیاں ہن پچھتیاں تے۔ صحیح۔ اوہ وچ ہے کوئی نہیں سن۔ اسیں لیاندے نہیں پیسے، ایہہ پتہ نہیں ہورے کوئی چوہا لے گیا کہ چیڑا لے گیا، دھرے تے ہے سن۔ اچھا۔ اوہنوں غصہ چڑھیا، اوہنے گتڑی نوں چنگا ویہڑے دے وچ پوائی اوہدی گتڑی۔ اوہ اپنا پھیر پھور کے اوہنوں ٹر گیا۔ اوہ دوجا دن ہویا، فیر 12 وجے آیا، آکھن لگا، لیا اوہ پیسے کتھے نیں؟ اوہ فیر گئی اندر، فیر پیالیاں چ ہتھ مارے، پیالیاں چ کوئی شے ہوئے تے لبھے۔ ہاں۔ اوہ لمبڑ نوں فیر غصہ چڑھیا، فیر اوہنے سارے ویہڑے چنگی پوائی گتڑی۔ اچھا۔ 2 دن ہو گئے۔ صحیح۔ لمبڑ فیر ٹر گیا کھوہ تے۔ لو جی، تریجا دن ہویا تے فیر لمبڑ آیا تاں آکھن لگا، لیا پیسے معاملے والے تار آئیے، جیہڑے ہوئے نیں اکٹھے، اوہ تے میں دے آواں، فیر مینوں وی پچھ ہونی۔ ہاں۔ اوہ تریجا دن جیہڑے ہویا تے اوہنے فیر پیالیاں چ ہتھ مارے، فیر اوہنے گتڑی نوں چنگا سارے ویہڑے چ پوائی۔ اچھا۔ ترے واراں ہو گئیاں نا، تے چوتھی وار جدوں ہوئی نا، اوہنوں پتہ ہوندا سی بھئی ہن کم مکا کے لمبڑ آؤن والا۔ تے ہتھ چک کے آکھن گی، میرے مولا، میں کوئی فروٹ چاٹ تے کھادا کوئی نہیں۔ ہاں۔ تیرے ناں دے دتے نیں۔ توں جی میری گتڑی نوں اج وی جے وٹ چڑھیا نا تے اپڑ جاندی اگاں، مر جاندی، ہن میری گتڑی اینے جوگی نہیں۔ تے کوئی نہیں، گل جے میں کر بیٹھی ہاں، تیرا ہی کہیا ہے بھئی 10 دنیا دے 70 آخر۔ اللہ دی ذات نے اوہ اک پیالی چ دھرے ہن، اوہ جنیاں پیالیاں ہن ساریاں پیسیاں دیاں بھریاں۔ تے لمبڑ آیا، لیا وے معاملہ۔ اوہ گئی جا کے جیہڑی پیالی نوں ہتھ لائے، اوہ ہی بھری۔ واہ۔ کوئی اوہ خوش ہوئی تے اوہنے ساریاں پیالیاں بھریاں پیسیاں دیاں تے ویہڑے دے وچ سٹیاں۔ اوہنے آکھیا، لے وے چنڈ چھڈدا کہ نہیں چھڈدا۔ لمبڑ نے اپنے پھڑے جاں سارے پھڑے، معاملہ تار آیا۔ فیر کوئی دہاڑاں لنگھیاں۔ فیر اوہ درویش آیا، آکھن لگا، 10 دنیا دے 70 آخر۔ بھج کے باہرلے بوہے اگے گئی، اوہنے آکھیا، ایہدے چ کوئی شک نہیں۔ میں اپنی ہتھیں سرہوں جمائی ہتھ تے۔ دینا میں، ایہدے چ کوئی شک نہیں۔ پر میری ہن گتڑی دب نہیں سہن جوگی، ہور کسے دوارے ہو۔ میں انج جموش کر لئی، ایہدے چ کوئی شک نہیں۔ پر ہن میری جان نہیں اینے جوگی، میں اک واری ہور دے بیٹھی نا تے اگاں ٹر جاندی۔ تے ہور دوارے کوئی ہوئے، مت کوئی 10 دنیا دے 70 ہور کوئی، تیرے چ کوئی شک نہیں۔ دینا ہے، پر گتڑی نوں وٹ دتا جاندا، فیر لبھدے نیں۔